کوئی ہووے ہا جڑا آکھے ہا گھر شام کو جلدی آیا کر، تیرے نال دے سینگے دیکھ تاں سہی، کوئی تارے تروڑ اسمانوں آئے، کوئی رو دی چوٹی چم آیا، کوئی قید ہوا کیتی پئے، کوئی چند دی سیراں کر آیا، تیرے نال دے سینگے آکھ کریں کوڑیچے ہا۔ کوئی ہووے ہا جڑا آکھے ہا تو اتنی سگریٹ کیوں پینا ہے، تیرا چہرہ پیلا کیوں تھی گئے، ونج گھر دی روٹی ونج گھر دو ونج میرے آندیاں تائیں گھر تو باہر نہیں نکلنا نہیں، جائیں ویلے گھر کو آوے ہا سمجھاوے ہا، کوئی ہووے ہا جڑا آکھے ہا تیری رات دی روٹی ٹھر گئی ہے۔ مخمور زمانہ ٹھیک نہیں وی گھر شام کو جلدی آیا کر، میں کو بابا اج احساس تی ہے، کوئی ہووے ہا جڑا آکھے ہا جڑا تیڈے نال نہال ودائے، اُندی دھوڑ دھمال کو پرکھ تاں سہی، ہتھیں تسبیح لب تے صنم صنم اُندے منہ دی گال کو پرکھ تاں سہی، اُندیاں اکھیں یار سوالی ہن چپ چاپ سوال کو پرکھ تاں سہی، ہووے شفیع کم دی چیز متاں این گالیں بال کو سمجھ تاں سہی۔